المرء مع من احبا، بندہ قیامت والے دن او دے نال ہوئے گا جدے نال او دنیا تے محبت کرتا رہا۔ تو حضور خواجہ غریب نواز حضرت شاہ عبدالحق گیلانی قدس سر العزیز جدوں اس جہان وچ گئے تے لحد شریف وچ آپ نو اتاریا گیا تے کون سن اتارن والے؟ آپ دے سجادہ نشینان۔ اے اتارن والے سن مشائخ گولڑا، اتارن والے سن لحد وچ اتارن والے مشائخ گولڑا، لحد وچ اتارن والے شہزادگان گولڑا شی سن۔ تے میں اس مٹی دی قسم چوکی آکھنا جتھے حضور شاہ عبدالحق گیلانی رضی اللہ تعالیٰ عنہ آرام فرما رہے نے، اس جہان چوں اے نال ودا کیتا، اس جہان چ اے ابن اساکر دی روایت نو پیش نظر رکھ کے آیا اے عرض کرنا حق بجانبا اس جہان سے گئے تے سامنے آپ دی ہمشیرہ دی روح مبارک بھی کھڑی ہوئی سی، سامنے حضور بڑے لالا جی روح مبارک بھی کھڑی سی، سامنے بابو جی دی روح کھڑی سی تے قبلہ عالم دی روح بھی مبارک کھڑی سی۔ اس جہان چوں اینا الوداع کیتا، ادھر استقبال کرن واسطے حضور قبلہ عالم بابو جی کھڑے سن، اس جہان استقبال کرن واسطے آلہ حضرت گولڑی کھڑے سن، نہیں اتھے غوث پاک بھی کھڑے سن، حسنین کریمین بھی کھڑے سن تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بھی کھڑے سن۔ انہاں استقبال کیتا تے پھر بابو جی نے پوچھیا ہونا اے شاہ عبدالحق دس میرے پوتیاں دا کی حال ہے، اے شاہ عبدالحق دس میرے سنگیاں لوگ اس عالم میں چھڑ کے آیا۔ اس عالم میں جس انداز نال جس شان و شوکت نال اس جہان جو الوداع کیتا گیا، اس سے شان و شوکت اس تو عرفہ اور اعلی شان و شوکت نال اس جہان چ بھی آپ دا استقبال کیتا گیا۔ آپ نے اس جہان چ زندگی بسر کیتی تے بعینی تصویر بابو جی بن کے بسر کی، تصویر بابو جی جس طرح حضور قبلہ بابو جی نے آلہ حضرت دے قدمات قدم رکھے، بعینی لالا جی نے بابو جی دے قدمات قدم رکھ کے زندگی بسر کیتی ہوئی۔ جہان خوب سیکھی آپ کی پر نور ہستے سے، جہان خوب سیکھی آپ کی پر نور سیرت سے، جہان خوب سیکھی آپ کی پر نور ہستی سے، وہ بابو جی کے ماموں لات اور افکار